الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم. وشر الأمور كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. हर किस्म दी हमदो सना अल्लाह मालिकुल अल्लाम जुल जलाल वल इकराम वास्ते
جو ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر نحن اقرب الیہ من حبل الورید۔ ہر قسم دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، درختاں دے پتیاں نالوں بھی زیادہ، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم امام دین رحمت للعالمین شافی محشر ہادی رہبر میرے اور تساں دے دلاں دی بہار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک تے صاحبو دوستو عزیز ساتھیو احترامہ دے لائق میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العزت نے حضرت انسان تے بے شمار احسانات فرمائے، آسمان بنایا، زمین نو بچھایا، سورج نو بنایا، چاند نو سجایا، ہواواں چلائیاں، بارشاں نو برسایا، درختاں نو اگایا، بے شمار انعامات فرمائے، احسانات فرمائے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا اگر تسی میریاں نعمتاں دا شمار کرنا چاہو، میریاں نعمتاں دا شمار نہیں کر سکدے، جتنے سمندر نے، دریا نے، نہراں نے، انہاں ساریاں نو سیاہی بنا دیتا جائے، اور جتنے کائنات اندر درخت نے انہاں نو کاٹ کے انہاں دیاں کلمہ بنا دیتیاں جان، اور پھر انہاں نال اللہ دیاں نعمتاں نو لکھنا شروع کر دیتا جائے، اس سمندراں دا، دریاواں دا، نہراں دا پانی جو سیاہی بنا دیتا گیا ہے یہ ختم ہو جائے، درخت جو کلمہ بنائے گئے نے ختم ہو جان، پر اللہ دیاں نعمتاں دا شمار نہیں ہو سکے گا۔ اتنیاں نعمتاں اللہ رب العزت نے ساڈے تے فرمائیاں نے۔ دور نہ جاؤ، اپنے سر تو لے کے، سر دے والاں تو لے کے پاؤں دے نخن تک صرف اپنے جسم اندر ہی نظر دہراؤ، اور تسی رب دا کتنا کو شکریہ ادا کرو۔ رب دے احسانات دا شکریہ ادا نہ ہوئے، حق ادا نہ ہوئے، اللہ پاک نے اتنے احسان فرمائے، اتنیاں نعمتاں عطا فرمائیاں کہ فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، تسی میریاں نعمتاں دا شمار نہیں کر سکدے۔ میں قربان جاواں، اللہ پاک نے کسے نعمت تے اے نہیں فرمایا کہ لوگو، ایمان والیو، مسلمانوں، مومنوں، میں اللہ نے تواڈے تے احسان عظیم فرمایا ہے، لیکن ایک نعمت ایسی ہے کہ اللہ پاک نے سانو عطا فرمائی ہے، تو اللہ فرماندے نے او مومنو میں اللہ نے تواڈے تے احسان عظیم فرما دیتا ہے۔ آؤ اللہ دا قرآن اور پیارے آقا علیہ السلام دے فرمان سماعت کر دے جانا، اور آج اے بھی جناب گلے اور شکوے جو لوکاں دے دلاں اندر بیٹھ چکے نے، اے جی آقا علیہ السلام دا میلاد نہیں ماندے۔ میلاد کی ہوندا ہے؟
آپ علیہ السلام دی پیدائش، آپ علیہ السلام دی ولادت با سعادت، اس نو میلاد کیا جاندا ہے۔ بڑا بے ایمان اور منکر ہے وہ بندہ جیڑا آپ علیہ السلام دا میلاد نہیں ماندا، انہوں نہیں سمجھدا۔ آئیے حضرات اسی آقا علیہ السلام دی ولادت دے مقصد نو پہچانیے، پیارے آقا علیہ السلام دے میلاد دے مقصد نو پہچانیے۔ آؤ اللہ دا قرآن، اللہ فرماندے میں تواڈے تے احسان عظیم فرمایا ہے، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے لوکو نازل ہون والا اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ فرماندے نے میں مومناتے احسان عظیم فرما دیتا ہے۔ لوگوں آسمان بنایا اللہ نے اے نہیں فرمایا، نہ تواڈے تے احسان کیتا ہے۔ زمین نو بچھایا اللہ پاک نے نہیں فرمایا، نہ تواڈے تے احسان کر دیتا ہے۔ دیگر انعامات اللہ نے عطا فرمائے نے، اے نہیں فرمایا میں تواڈے تے احسان کیتا ہے۔ جدو آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے ایمان جناب محمد صلی اللہ علیہ وسلم مینوں اور تانوں عطا فرمائے نے۔ اللہ فرماندے نے لوگو مومنو میں تواڈے تے بہت بڑا احسان فرما دیتا ہے۔ آؤ لوگو نہیں سمجھے، اللہ دے قرآن دا دوسرا مقام ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ ایک اللہ پاک نے فرمایا مومنو میں تواڈے تے احسان عظیم کر دیتا ہے، اور اللہ تمام نبیوں نو مخاطب فرما کے تمام نبیوں کو وعدے لے رہے نے، اور میرے نبیوں گل سن لو، تواڈی نبوت دے سکے چل رہے ہوون، میرا آخری نبی آ جائے، میرا آخری پیغمبر آ جائے، میرا آخری رسول آ جائے، میرے نبیوں گل سن لو، تساں اپنی نبوت دے سکے نہیں چلانے، بلکہ سارے آنے اپنی نبوت دے دروازے بند کر کے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پیروی کر لینی ہے، اینا دی نبوت نو تسلیم کر لینا ہے۔ لوگوں کون آمینہ دے لال علیہ السلام نے، کون پیغمبر بے مثال نے، لوگوں کیڑا بدبخت بندہ ہے جیڑا آندا ہے آمینہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے، سانو اللہ دے پیغمبر دے آندیاں خوشیاں کوئی نہیں، لوگوں بندہ مومن نہیں، او بندہ مسلمان نہیں نا، آمینہ دے لال علیہ السلام تشریف لے کر کے آئے نے۔
سانو اللہ دے پیغمبر دی آن دیاں خوشیاں نے، پیارے پیغمبر دا آنا بھی برکت والا، سونے مرشد پاک دا جانا بھی برکت والا۔ لوگوں کون؟ آمینہ دلال علیہ السلام نے، جنہ دا میلاد ہویا ہے، جنہ دی ولادت با سعادت ہوئی ہے، جنہ دی پیدائش ہوئی ہے۔ لوگوں ذرا محبت نہ ساڈا پیغام سن دے جایا جے، آقا علیہ السلام دے میلاد دا منکر تے تو ہے، تو آنا نبی پاک علیہ السلام استغفر اللہ معاذ اللہ دے نور وچوں نے، او نوری نے فرشتے نے، نانا میرے بھائیو اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد۔ محبوب سونیا اعلان فرما دیو نا، اساں تانوں بشر بنا کے کائنات اندر مبعوث فرما دیتا ہے۔ لوگوں میلاد بشر دا ہوندا ہے، میلاد ولادت با سعادت بشر دی ہوندی ہے۔ ذرا دسو نا جناب جبریل دے ابو دا کی نام ہے؟ لوگوں کوئی نہیں دس سکدا، جناب جبریل دا ابو ہی کوئی نہیں۔ دسو جناب میکائیل دی امی دا کی نام ہے؟ لوگوں کوئی نہیں دس سکدا۔ آؤ لوگوں آمینہ دلال علیہ السلام دی امی دا نام آمینہ ہے، انہاں دے والد دا نام عبداللہ ہے، انہاں دے دادا دا نام سردار عبدالمطلب ہے، انہاں دا خاندان قریش ہے، انہاں دا قبیلہ بنو ہاشم ہے، انہاں دیاں رشتہ داریاں، انہاں دے آپس اندر تعلقات نے اللہ پاک نے بشر بنا کے مبعوث فرمایا ہے۔ لوگوں فرق وے آمینہ دلال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ وحی بھیجیا کر دے نے، ساڈے تے وحی نہیں آیا کر دے۔ اور آمینہ دلال علیہ السلام نو اللہ پاک نے سب تو اعلیٰ بنایا ہے، سب تو افضل بنایا ہے، سب تو عرفہ بنایا ہے، سب تو بہترین بنایا ہے۔ آؤ لوگو ساڈا عقیدہ نوٹ کیجئے، ساڈا اعلان نوٹ کیجئے، اسی آنے کائنات اندر اللہ رب العزت تو بعد اگر کائنات اندر سب تو افضل کوئی شخصیت ہے او آمینہ دلال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شخصیت ہے۔ آپ علیہ السلام دا آنا مبارک ہے، نبی پاک علیہ السلام دی سیرت بھی آلہ ہے، پیارے آقا علیہ السلام دی لوکو صورت بھی آلہ ہے۔ آؤ ساڈا اعلان نوٹ کیجئے، اسی آمنے لوکو آپ علیہ السلام دا اٹھنا بھی آلہ ہے، پیارے پیغمبر علیہ السلام دا بیٹھنا بھی آلہ ہے، مرشد پاک دا چلنا بھی آلہ ہے، مرشد پاک دا پھرنا بھی آلہ ہے، کائنات دے امام دا کھانا بھی آلہ ہے، کائنات دے امام دا پینا بھی آلہ ہے، آمینہ دے لال علیہ السلام دا فجر دی نماز ادا کرنا بھی آلہ ہے، ظہر دی نماز ادا کرنا بھی آلہ ہے، پیغمبر بے مثال دی نماز عصر پڑھنا بھی آلہ ہے، مغرب دی نماز بھی آلہ ہے، عشاء دی نماز بھی آلہ ہے، کائنات دے امام دا جہاد بھی آلہ ہے، کائنات دے امام دا حج بھی آلہ ہے، کائنات دے امام دا عمرہ بھی آلہ ہے۔ میں بھی حج کرنا، تسی بھی حج کر دے ہو، میں بھی عمرے کرنا، تسی بھی عمرے کر دے ہو، میں بھی قرآن دی تلاوت کرنا، تسی بھی قرآن دی تلاوت کر دے ہو، میں بھی صدقہ خیرات کرنا، تسی بھی صدقہ خیرات کر دے ہو، میں بھی نماز فجر ادا کرنا، تسی بھی نماز فجر ادا کر دے ہو۔ آؤ لوگو ساڈا
اعلان نوٹ کیجئے، کائنات اندر آمینہ دے لال علیہ السلام دا نماز فجر پڑھنا ساری کائنات تو آلے، نماز ظہر پڑھنا ساری کائنات تو آلے، نماز عصر پڑھنا ساری کائنات تو آلے، نماز مغرب عشاء پڑھنا ساری کائنات تو آلے، امام نے کائنات دا جہاد کرنا ساری کائنات تو آلے، امام نے کائنات دا روزہ رکھنا سارے جہان تو آلے، امام نے کائنات دا قرآن دی تلاوت کرنا ساری کائنات تو آلے۔ آؤ لوگو، پر امام نے کائنات علیہ السلام نے اللہ پاک نے بشر بنا کے کائنات اندر مبعوث فرمایا ہے۔ گل میں نہیں کر رہا، گل اللہ دا قرآن کر رہا ہے۔ لوگو ذرا تعصب دی اہلک اتار کے رب دا قرآن سماعت کیجئے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہون والا لوگو اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے محبوب سونیا فرما دیو اینا لوگانو انما انا بشر مثلکم، میں تہاڈی طرح ایک بشر ہاں، میرے ال وحی ہوندی ہے۔ پر لوگو سنو نا، کائنات دے امام نو اللہ پاک نے سب تو اعلیٰ بنایا ہے، کائنات دے امام نو اللہ پاک نے سارے تو افضل بنا دیتا ہے۔ آؤ لوگو ساڈا عقیدہ نوٹ کیجئے، آمینہ دے لال پیغمبر بے مثال کائنات اندر جلوہ فروز ہوئے نے، اللہ فرماندے نے میں تواڈے تے احسان عظیم کر دیتا ہے، میں تواڈے اندر نبی تواڈے وچوں ہی بھیج کے تواڈے تے بہت بڑی نیکی کیتی ہے، تواڈے تے بہت بڑا احسان کیتا ہے۔ تے اللہ فرماندے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لوگو آمینہ دے لال علیہ السلام دے تشریف لے ہوں تو پہلے تسی جہالت دے اندھیرے اندر جا چکے سو، جہنم دے کنارے جا کھڑے ہوئے سو۔ آمینہ دے لال علیہ السلام آئے نے تو انو جنت دے جی ٹی روڈ دے چلا دیتا ہے، تسی شرک دی دل دل اندر پھنس چکے ہو۔ لوگو آمینہ دے لال علیہ السلام دی آمد تو قبل لوگ پتاں دے پوجاری نے کوئی درخت دی پوجا کردہ ہے، کوئی جناب پتھراں دی پوجا کردہ ہے، کئی آن اپنے اپنے نام دے بت بنائے نے، اینا دیاں عبادتاں کردے نے۔ تے لوگوں خواتین نو انسان ہی نہیں سمجھیا جاندہ، عورتاں نہ بڑا بدسلوکی نال پیش آیا جاندہ ہے، قیدیاں نو کوئی تحفظ کوئی نہیں۔ آمینہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے لوکانو شرک دی دل دل وچوں کد کے اللہ دی توحید دی طرف بلایا ہے، لوکانو توحید تو اے جناب جھوٹ تو بچا کے سچ دے رستے تے چلایا ہے، لوکانو خیانت دے رستے تو کڈ کے امانت دے رستے تے چلایا ہے۔ آؤ لوگو اس تو پہلے لوگ گمراہی دیاں زندگیاں بسر کر رہنے، اور آمینہ دے لال علیہ السلام فرماندے نے لوگوں میں بابا جی حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا ماں۔ آؤ لوگو اللہ دا قرآن سماعت کر دے جانا۔ اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو
یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ فرماندے نے جناب حضرت ابراہیم علیہ السلام نے میرا گھر تعمیر کر دیتا ہے تے دعاواں والے ہاتھ بلند کر لینے، اللہ سونے تیرا گھر بن گیا ہے۔ اللہ ایتھے ایک نبی مبعوث فرما دے جیڑا ساری کائنات دا امام بن جائے۔ لوگو آمینہ دلال علیہ السلام فرماندے نے لوگو میں بابا جی حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا، جناب عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا۔ وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد من بعد اسمه احمد۔ حضرت عیسیٰ علیہ السلام دی آمینہ دلال علیہ السلام فرماندے میں بشارت بن کے آیا۔ نبی پاک علیہ السلام دی آمد تو قبل لوگ لڑائیاں اندر مبتلا نے، جھگڑے اندر مبتلا نے، شرک دی دل دل اندر پھنسے ہوئے نے، جہالت دیاں زندگیاں لوگ بسر کر رہے نے۔ آمینہ دلال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کائنات اندر جلوہ افروز ہو چکے نے۔ لوگو ربیع الاول دا مہینہ ہے، آمینہ دلال علیہ السلام کائنات اندر تشریف لے آئے نے۔ آؤ لوگوں پیارے آقا علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانیے کہ سونے مرشد پاک کائنات اندر کی پیغام لے کے آئے نے، کیڑا میسج ساڈے تک پہنچان آئے نے۔ لوگو بندہ تے اوہی سمجھدار ہے جیڑا مقصد دی گل نو سمجھدا ہے۔ آؤ لوگو آمینہ دلال علیہ السلام اس کائنات اندر تشریف لے آئے نے۔ اے نہیں کہ آمینہ دلال علیہ السلام ہی آئے نے، بلکہ جناب آدم علیہ السلام آئے، لوکاں نو رب دی توحید دا پیغام دین واسطے آئے۔ لا الہ الا اللہ جناب آدم علیہ السلام دا لوکو پیغام لا الہ الا اللہ۔ جناب نو نبی آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب ابراہیم خلیل اللہ آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب اسماعیل ذبیح اللہ آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب ادریس آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب یوسف آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب موسیٰ آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ جناب عیسیٰ آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ آمینہ دلال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، لا الہ الا اللہ دا پیغام لے کے آئے۔ لوگو اللہ نے قرآن اندر اس بات دا تذکرہ فرمایا، اللہ فرمان دینے والا قد بعثنا فی کل امت رسول ان اعبدوا اللہ۔ لوگو کائنات اندر جتنے نبی آئے نے، کائنات اندر جتنے رسول آئے نے، کائنات اندر جتنے پیغمبر آئے نے، ایک کو پیغام لے کے آئے نے، ان اعبدوا اللہ۔ لوگو عبادت صرف کلے اللہ دی کرنی ہے، لا الہ الا اللہ۔ لوگو کوئی اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ تو سوا اولاد دین والا کوئی
نہیں. اے ہوئی پیغام اے ہو میسج لے کے سارے نبی کائنات اندر تشریف لے آئے نے. بلاخر آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اس کائنات اندر آئے. لوکاں نو رب دی توحید دا پیغام دین واسطے آئے نے. لوکو ہر نبی نے عقیدہ توحید تے زور دیتا ہے. لوگوں اگر بندے کو عقیدہ توحید ہے, توحید والی دولت بندے کو موجود ہے تے سمجھو بندہ کامیاب ہے. اگر بندے کو عقیدہ توحید کوئی نہیں تو یاد رکھے جے بندے دی کوئی عبادت قبول کوئی نہیں. اگر بندے دا عقیدہ درست ہوئے گا او دی نماز فجر درست ہوئے گی. بندے دا عقیدہ ٹھیک ہوئے گا نماز ظہر قبول ہوئے گی. بندے دا عقیدہ توحید ہوئے گا نماز عصر قبول ہوئے گی. بندے دا عقیدہ توحید ہوئے گا نماز مغرب قبول ہوئے گی. بندے دا عقیدہ ٹھیک ہوئے گا نماز عشاء قبول ہوئے گی. بندے دا عقیدہ توحید ہوئے گا او دا جناب جہاد کرنا قبول ہوئے گا. بندے دا عقیدہ توحید ہوئے گا او دا قربانیاں کرنا قبول ہوئے گا. بندے دا عقیدہ توحید ہوئے گا صدقہ تے خیرات کرنا او دا قبول ہوئے گا. بندے دا عقیدہ توحید ہوئے گا قرآن دیاں تلاوتاں کرنیاں اللہ دے ہاں قبول ہو جان گیاں. اگر بندے دا عقیدہ درست نہیں, بندے کو عقیدہ توحید کوئی نہیں, یاد رکھنا بندے دی کوئی بھی عبادت اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گی. آؤ لوگو آمینہ دے لال علیہ السلام دی آمد دا مقصد کیے سارے نبی کائنات اندر آئے. لوکاں نو عقیدہ توحید سمجھان آئے. سارے نبیاں نے عقیدہ توحید تے زور دیتا ہے. اور بالآخر میرے اور تواڈے ہادی اور رہبر ساری کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور لوکاں نو اللہ دی توحید دا پیغام سنان آئے. آؤ اللہ دا قرآن ہے. اللہ فرمان دے نے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ لا الہ الا انا فاعبدون. محبوب سونیا توانو نہیں بھیجیا گیا مگر اس واسطے بھیجیا گیا ہے لوکانو لا الہ الا اللہ دیاں دعوتاں دینیاں نے, توحید دا پیغام لوکاں تک پہنچانا ہے. لوکو آمینہ دے لال علیہ السلام دی آن زندگی تے آن دا مقصد سب تو پہلا مقصد وے اللہ دے پیغمبر عقیدہ توحید سمجھان آئے نے. لوکو بندہ اوئے لوکو ساڈا اعلان وے کہ آمینہ دے لال علیہ السلام دے جشن نہیں اپنائی دا, پیارے آقا علیہ السلام دے مشن نو اپنائی دا ہے. اللہ دے پیغمبر دا مشن اے وے عقیدہ توحید لوکاں نو سمجھایا جائے. ویکھو اللہ دے پیغمبر دا لوکاں نو توحید سمجھان دا انداز کتنا پیارا ہے. آمینہ دے لال علیہ السلام نا لوکو صفا پہاڑی تے چڑھ جاندے نے. آمینہ دے لال علیہ السلام نے اینا سارے مکے والیاں نو جمع کر لیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے مکے والیو مینوں اے تے دسو نا اگر میں تانوں کہاں اے پہاڑی دے پیچھے ایک قافلہ آ رہا ہے, ایک لشکر آ رہا ہے, ہنے تھوڑی دیر تو بعد تواڈے تے حملہ آور ہو جائے گا. مکے والیو مینوں اے تے دسو نا کیا تسی میری گل تے یقین کرو گے یا کوئی نہ. لوکو سیرت نگاراں نے لکھیا ہے خدا دا واسطہ جے پوری توجہ میری طرف رکھیا کرو نا, پورا جاگ کے بیٹھیا کرو. اللہ توانو جیوندا بھی رکھے جاگدا بھی رکھے. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لوکو مینوں تے
تے دسو نا اگر میں تانوں کہہ دیاں اے پہاڑ دے پیچھوں دشمن آ رہا ہے ہنے تواڈے تے حملہ آور ہو جائے گا کیا تسی میری گل دا یقین کرو گے یا کوئی نہ آندے نے ما جربنا محبوب سونیا کیوں نہیں تواڈی گل دا یقین کرنا ما جربنا علیہ الا صدقا محبوب سونیا اسی تے تانوں ہمیشہ سچ بولن والے پائے محبوب سونیا اسی تانوں ہمیشہ صادق تے امین ہی پایا ہے بھلا کیوں تواڈی گل دا یقین نہیں کرنا لوکو سیرت نگاراں نے لکھیا ہے مکے دے کافر کی کہہ رہے نے اے سونے محمد صلی اللہ علیہ وسلم سانو اتنا اپنی اکھاں تے یقین کوئی نہیں جنہ تواڈی گل تے یقین ہے سبحان اللہ سبحان اللہ تو آمینہ دے لال علیہ السلام فرماندے نے مکے والیوں پھر تواڈے نہ کدے میں جھوٹ نہیں بولیا تانوں میری گل تے اتنا یقین ہے تے آؤ مکے والیوں میں ایک اعلان لے کے آیا ہاں قولو لا الہ الا اللہ مکے والیوں لا الہ الا اللہ کہہ دیو کامیاب ہو جاؤ گے لا الہ الا اللہ کہہ دیو زندگی دیاں ساریاں نعمتاں تواڈی چولی وچ آ جان گیاں جدے کو عقیدہ توحید آ گیا سمجھو او دے کول سب کچھ آ گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے لوگوں اپنے بھی دشمن بن گئے بغانے بھی دشمن بن گئے اے مکے والے نے جڑے آندے نے سونیا پیرا سانو اتنا اپنی اکھاں تے یقین نہیں جنہ تواڈی زبان تے یقین ہے انہیں پیارے آقا علیہ السلام دی بات دی نفی کر دے جا رہے نے پیارے آقا علیہ السلام دیاں مخالفتاں اندر اتر رہے نے آؤ نا لوگوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں نے اللہ دے پیغمبر دا قصور کی ہے لا الہ الا اللہ نبی پاک دے صحابہ تے ظلم و ستم دے پہاڑاں نو ڈھایا گیا ہے قصور کی ہے لا الہ الا اللہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں حضرت بلال حبشی نو بالدے انگارے تے کیوں لٹایا گیا ہے وہ آندہ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں حضرت خبیب نو سولی تے کیوں لٹکا دیتا گیا ہے وہ آندہ اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں لوکو ماں جی زنیرہ تے ظلم کا دے تو کیتے گئے نے آندے نے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں آؤ لوکو ساڈا اعلان بھی نوٹ کیجئے اسی بھی یہ کوئی اعلان کریا بستی بستی نگر نگر گلی گلی بازار بازار اعلان کر رہے ہیں لوکو سجدہ صرف ایک رب دے سامنے کیتا جائے گا رکوع صرف ایک اللہ دے سامنے کیتا جائے گا قیام صرف ایک اللہ دے سامنے کیتا جائے گا نظر و نیاز اللہ واسطے دیتی جائے گی تمام تر نیکیاں اللہ واسطے کیتیا جان گیاں اللہ دی رضا واسطے آؤ نا لوگوں ساڈا پیغام بھی ہے جڑا پیغام آمینہ دلال صاحب شرف و کمال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم لے کے آئے نے لوگوں لا الہ الا اللہ آمینہ دلال علیہ السلام دی آمد دا مقصد کی ہے لوکاں نو عقیدہ توحید سمجھانا آؤ لوگوں نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانو نبی پاک علیہ السلام دے جشن نو نہ منایا کرو بلکہ پیارے آقا علیہ السلام دے مشن نو اپنایا کرو نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد دے وے پیارے پیغمبر علیہ السلام دی آمد دا مشن ہے وے کہ لوکاں نو عقیدہ توحید سمجھایا جائے آؤ لوکو اسی بھی بے بانگے دوہل اللہ دی توحید دا اعلان کرنے
کیوں اللہ دی توحید دا اعلان اسی اس واسطے کرنے آ کہ جناب آدم علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی اللہ دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب نوح علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب ابراہیم علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب یعقوب نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب یوسف علیہ السلام نے رب دی توحید دا اعلان کیتا ہے، رب دی توحید دا اعلان اسی اس واسطے کرنے آ جناب یونس نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب موسیٰ کلیم اللہ نے رب دی توحید دا اعلان کیتا ہے، اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ جناب عیسیٰ روح اللہ نے رب دی توحید دا اعلان کیتا ہے۔ آؤ لوگو اسی رب دی توحید دا اعلان اس واسطے کرنے آ آمینہ دے لال پیغمبر بے مثال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے رب دی توحید دا اعلان کر دیتا ہے۔ لوگو کتنا پیارا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لوگو لفظ محمد اپنی زبان تے لے آئیے، سینے ٹھنڈ پہ جام دیئے، بلیاں تے کھنڈ پہ جام دیئے، اتنا پیارا نام ہے جیدہ مطلب یہ وے تعریف کیتا گیا۔ آؤ لوگو محمد اسنو کیا جان دے جیدی تعریف مشرق والے کریں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف شمال والے کریں، محمد اسنو کیا جان دے جیدی تری جنوب والے کریں، مشرق والے کریں، مغرب والے کریں، شمال تے جنوب والے کریں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف باپ کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف ماں کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹا کر جائے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹیاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیویاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف بیٹیاں کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف غلام کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف دوست کر جائیں، محمد اسنو کیا جان دے جیدی تعریف دشمن کر جائیں، محمد اسنو کیا جان دے۔ آؤ لوگو ساڈا پیغام نوٹ کیجئے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف سارا جگ کرے، محمد اسنو کیا جان دے جیدی تعریف سارے جگ دا آپ رب کرے۔ آؤ ساڈا پیغام نوٹ کیجئے، اسی یانیا نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو پہچانو۔ نبی پاک علیہ السلام دی آمد دا پہلا مقصد ہے کہ آمینہ دے لال علیہ السلام رب دی توحید دا پیغام لے کے آئے اور لوکانو رب دی توحید سکھلائی، اپنے صحابانو رب دی توحید دا پیغام دیتا اور اللہ دی توحید دی خاطر آمینہ دے لال علیہ السلام نو تکلیفاں برداشت کرنیاں پیاں، بیٹیاں نو اینا طلاقاں دے دیتیاں، آمینہ دے لال علیہ السلام نے برداشت کیتا۔ نبی پاک علیہ السلام نو تکلیفاں اتنیاں پہنچائیاں گئیاں کہ مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ جانا پہ گیا۔ آمینہ دے لال علیہ السلام نے پھر بھی ڈنکے تی چوٹ رب دی توحید دا اعلان کیتا ہے۔ آؤ لوگو آج پہلا سبق یاد کیجئے کہ آمینہ دے لال علیہ السلام دی آمد ہوئی ہے، نبی پاک علیہ السلام دی میلاد ہوئی ہے، نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئی ہے، تو نبی پاک علیہ السلام دی آمد دا ولادت دا میلاد دا مقصد کوئی ہے کہ لوگو لا الہ الا اللہ، اللہ تو الہ سوا مشکل کشا نہیں، حاجت روا کوئی نہیں، اللہ تو سوا کوئی بگڑیاں بناون والا کوئی نہیں۔ آج دے خطبہ جمعہ اندر صرف اے بات یاد کر کے چلے جاؤ کہ نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد عقیدہ توحید ہے۔ انشاءاللہ اگلے خطبہ جمعہ تو ایتھوں ہی بات نو چلایا جائے گا کہ نبی پاک علیہ السلام کی پیغام لے کے آئے، کی میسج لے کے آئے، نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد کی سی اور اسی کدے رستے تے چل نکلے ہاں کہ
کیا نبی پاک علیہ السلام نے سانو یہ تعلیمات دیتیاں نے کہ جناب میری آمد دے نعرے لگا کے بازاراں اندر ڈھول دی ٹھاپ نو بجایا جائے، جناب موٹر سائیکلاں دے سلنسر نکال کے بازاراں اندر گھومیا جائے؟ کیا اے پیارے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد ہے کہ عورتاں با پردہ ہو کے بازاراں اندر نکل جان؟ نہ میرے بھائیو، اے پیارے آقا علیہ السلام دی آمد دا مقصد نہیں کہ بازاراں اندر فضول خرچیاں کیتیاں جان۔ نہ میرے محترم بھائیو، اے پیارے آقا علیہ السلام دی آمد دا مقصد نہیں۔ نبی پاک علیہ السلام دی آمد دا مقصد سب تو پہلا سب تو بڑا یہ کہ عقیدہ توحید لوگاں نو سمجھایا جائے۔ ایتھوں انشاءاللہ بات چلاواں گے کہ نبی پاک علیہ السلام کیڑا پیغام تے میسج لے کے آئے۔ اللہ پاک کو دعا ہے جو سنے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔